قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیکم یا سیدی رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکم یا سیدی یا نور اللہ وعلی آلک وصحابک یا رحمت للعالمین۔ سامعین کرام، سب سے پہلے ہم رب تعالیٰ کا شکر ادا کرتے ہیں کہ جس نے آج ہمیں اس برکت والے مہینے میں، برکت والے مہینے کی ببرکت رات میں، ببرکت مقام پر بیٹھ کر ببرکت ہستیوں کا ذکر کر کے برکت حاصل کرنے کی توفیق عطا فرمائی۔ دعا ہے کہ جتنی دیر میں بولوں، جتنی دیر آپ سنیں، ہم سب کو عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ سامعین کرام، پیارے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ میں درود و سلام پیش کرنے کے بعد کیوں نہ مولا کائنات، مولا علی مشکل کشا کی بارگاہ میں درود و سلام پیش کیا جائے کہ جنہوں نے اپنی غلامی کا پٹا مجھ جیسے غلام کے گلے میں ڈالا کہ آج اس گھرانے کا ذکر آپ کے سامنے کر رہا ہوں۔ لخمسۃ اطفی بہا ہر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمہ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ۔ شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتح الا علی لا سیف الا ذوالفقار، شاہ من سلطان عالم سید و شاہ و کبیر، خواجہ مہدوم و درویش و غریب و ہم فقیر، یا ولی اللہ مولانا پریشانی خاطروں جمع کن یا غوث العظم دستگیر، امداد کن از رنجو غم آزاد کن، در دین و دنیا شاد کن، دل خستہ آباد کن، ہر دم میری فریاد سن، یا شیخ عبدالقادرہ یا شیخ عبدالقادرہ یا شیخ عبدالقادرہ۔ تھوڑا سا ایک کو زیادہ کر۔ سامعین کرام، اس کے بعد میں آپ تمام احباب کا مشکور ہوں کہ آپ سرکار کی اس محفل میں آئے، چونکہ اگر آپ نہ آتے تو ممبر پر بیٹھ کر بولنا ہمارا کسی مقصد کے لیے نہ ہوتا۔ آپ آئے، ہمیں بولنے کا موقع ملا، اللہ پاک ہمیں عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ سامعین کرام، گجرانوالہ کے اس علاقے میں میرا یہ پہلا خطاب ہے۔ غفور صاحب اللہ پاک ان کو صحت و تندرستی دی، انہوں نے ایک سال پہلے کا مجھے کہہ رہے تھے، لیکن منظوری کی بات ہے، وقت ملا آیا تو شاہ صاحب کو بھی مشکور ہوں، انہوں نے بھی کافی دفعہ کہا، اور آپ خطیب حضرت ہیں، اللہ پاک علم و عمل میں برکت دے جی۔ سامعین کرام، یاد رکھیے میں نے کبھی اپنا علم بیچا نہیں۔ اگر میں آپ کے پاس آیا ہوں نا، کیوں آیا ہوں؟ اپنی آخرت اور عاقبت کے لیے۔ میں نے زندگی میں کبھی اپنے علم، یہ اللہ کی عطا ہے، میں نے کبھی ڈیمانڈ نہیں کی۔ میری صرف ایک ہی ڈیمانڈ ہوتی ہے کہ اگر سرکار کی کچہری میں آنا نا تو پھر ادب کو ملوزے ہاتھ رکھنا ہے، اور نہیں۔ چونکہ جب میں آیا ہوں، میں دیکھ رہا ہوں کہ بیچ میں نوجوان نسل، کافی لوگوں کو دیکھو، کوئی مذاق کے موڈ میں بیٹھا ہوا ہے، کوئی ہنسی کے موڈ میں بیٹھا ہوا ہے، کوئی یہاں پہ شاہ صاحب شعر وغیرہ پڑھ رہے تھے تو وہ آپس میں گپ شپ کھا رہے تھے، تو میرے شاید یہ فائدہ کوئی نہیں۔ کیوں کہ ساری رات محفل میں بیٹھ کے گزارا، لیکن اگر ادب نہیں نا تو کچھ نہیں، ادب نہیں تو کچھ نہیں۔ میں نے پہلے پوچھے کہ جی میں بیان اردو چ کرا، پنجابی چ رہا، پنجابی تو میں ہرونی کوشش کروں گا زیادہ ٹچ رکھاں۔ جی ادب نہیں نہ کیتا تو کچھ نہیں کیتا، تو جی ادب ہے نا تو سب کچھ ہے۔ ایک میں تو انہوں بڑا پیارا واقعہ سنانا چلا اپنے موضوع دے آغاز تو پہلے، تاکہ تھوڑا ذوق بنے، میرا توجہ بنے۔ ایک روز حضرت سلیمان علیہ السلام اپنے غلامہ دے نال ایک رستے جو گزر رہے، تو رستے جو کی ہویا کہ ایک کیڑیاں دا قافلہ گزریا۔ کدھا گزریا بولو؟ چونٹیاں دا، کیڑیاں دا قافلہ گزریا۔ تو جس ہم کیڑیاں دا قافلہ گزر رہا سی نا، تو جی کیڑیاں دی سردار سی نا، وہ باقی اپنے طبقے دیا ساریاں کیڑیاں نو بول کے کہہ لگے، اللہ دا نبی گزر لگا، تو رستے جو سائڈ تے ہو جو، رات کو کی کرو بولو نا، ایک سائڈ تے ہو جو۔ کیوں کہ اللہ دا نبی گزرے، ادب کرنا ضروری ہے۔ اللہ دے نبی نے ایک میل دور تو اس کیڑی دی آواز سنی، کیڑی نے
ایک میل دور تو اللہ دے نبی دی آمد تک کیڑی سانو کندو پار نہیں نظر آندا کیڑی نو اللہ پاک نے انی طاقت دیتی کہ ایک میلوں دوروں اللہ دا نبی آ رہے تو انہوں پتہ چل گیا ادب واسطے سائڈ سے ہوگی تو جب اللہ دے نبی نے اس کیڑی دی آواز سنی نا تے ہوا نو اشارہ دیتا کہ جا جا کے سردارنی نو میرے کول دے لے کیا ہوا گئی اس کیڑی نو چکیا لیا کے تے اللہ دے نبی دی تلی تے تریا کتے تریا تلی تے رکھیا جب تلی تے رکھیا نا تے اللہ دے نبی نے پکار کے کیا کیڑی تو ایڈی ساری ہے میں تینوں اللہ نے اتنا علم دیتا کہ تینوں پتہ لگ گیا کہ اللہ دا نبی آ رہا ہے تو چل تو ذرا اپنے علم نال دیکھتے صحیح کہ اس ٹائم پوری کائنات وچ سب نالوں افضل کون ہے پوری کائنات وچ اچھا بولو سب نالوں افضل کون ہے وہ کیڑی کچھ دیر خاموش ہوئی خاموش ہو کے بول کے دیا اللہ دے نبی میں ہر طرف اپنے ناقص علم دے مطابق نظر دڑائی ہے تو سونیا پوری کائنات وچ اللہ تے اللہ دے نبی تو بعد اگر اس ٹائم کوئی سب نالوں افضل ہے تو میں ماں وہ کیڑی کی کہندی ہے اللہ دے نبی تو بعد سب نالوں افضل کون ہے وہ میں ماں جسم کیڑی نے کہا نا کہ میں ماں تے اللہ دے نبی پکار کے دے اڈی ساری تو ہے میں تو کی بھی افضل انہوں نے کہا سونیا میں اس واسطے سب نالوں افضل ہاں کہ میں اس وقت نبی دی تلی اتے ہاں کتھے ہیں نبی دی کہ منو نسبت حاصل ہوئی اللہ دے نبی دی تلی لہذا میں کائنات سب نالوں افضل او کیڑی تے نسبت ملی تلی دی تو سانو نسبت ملی امت دی تو کیڑی نے ادب کیتا تو میرے شہزادیوں کیسا مقام ہونے پایا تو جی ادب نہیں نہ کرنا تو یہ فائدہ نہیں ہونا محفل جی ایسا ستے وقت سب دا قیمتی ہے ہر انسان دی تنگو دو ہوندی ہے بھئی چھیتی جائیے وقت کسی کو نہیں لیکن وقت ایس گرانے سے کٹنا پہندا ہے کیونکہ ایمان دی سلامتی نو پختہ کرنا ایک ذریعہ ہے سامنے کرم میں توڑ سامنے کہتے مبارکہ تلاوت دا شرف حاصل کیتا جس اللہ تبارک و تعالی شاد فرمایا قل بفضل اللہ و برحمتی فبذالک فلیفرحوا کہ سونیا فرما دے کہ لوگو بفضل اللہ جب تم پر اللہ کا فضل ہو و برحمتی ہی اس کی رحمت ہو کہ اے میرے بندو جدو تو اڑتے اللہ دا فضل ہوئے او دی رحمت ہوئے تے اللہ دے اس فضل تے رحمت دی وجہ تو خوشیاں مناؤ کی کرو بولو قرآن پاک پڑھے ہیں نا مائیہ ڈپا تے نہیں کی ہوئے جے اللہ دا فضل تے اچھا بولو نا اللہ دا فضل تے رحمت ہوئے تے خوشی مناؤ فضل کی یہ یار اسی بول رہے ہیں زبان اللہ نے دیتی اللہ دا فضل اسی سانس لے رہے ہیں ایک ایک سانس اپنے رب دے محتاج ہاں فضل ہے ادا دیکھنا سے انہیں اکھاں دیتی ہیں اللہ دا فضل ہے اللہ چاہتا سانو جانور بنا سکتا سی چاہتا سانو کتا بنا سکتا سی چاہتا سانو کیڑی بنا سکتا سی چاہتا سانو کچھ بھی نہ رکھتا انہیں انسان تو بنانا شرف المعلومات سب بنا لوں اللہ وہ جے چاہتا تے آکھیا تو لا کے تھے بھی تو لا سکتا ہی کہ نہیں بولو نا لا سکتا ہی نا اللہ معافی دے روڈان دے گزر کئی مزور لوگ نظر آن دے کئی بیمار ایسے نظر منجید اٹھن جو کہ نہیں تو اللہ نے صحت دیتی ہو دا فضل ہے کہ نہیں تو کی کہندہ ہے کہ میرا فضل ہوئے تو شکر ادا کرو میرا فضل ہے تو خوشی مناؤ خوشی کی نہیں مناؤ میرا ذکر کرو میرا شکریہ ادا کرو میری نعمتہ دے میرا تذکرہ کرو شکر ادا کرو پھر رحمت بھی کئی شکلیں چاہیے لیکن یاد رکھو سامنے کرم انسان دے وجود ہویا کیوں کائنات دا وجود کس وجہ تو ہے صرف سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم دے دیدار دکھا اللہ نے کائنات دا اگر ظہور بنایا ہے نا کیوں بنایا ہے ایسا سے بنایا ہے کہ میرے ایسے سونے مکھڑے والے نو دنیا تکے تے منے تے پرکھے کہ جیڑا آپ ایڈا سونا تو رب کڈا سونا ہے
1,24,000 پیغمبر کنے کم و بیش 313 رسول گزرے. کنے رسول گزرے؟ 313 رسول. ان چھوٹی جی میری توڑے کی مثال ہے. خطیب صاحب بیٹھے نے, شاہ صاحب بیٹھے نے, اگر اے سمجھو کہ امام مسجد نے, اے امام مسجد نے, میں امام مسجد ہاں, تے جڑے پیچھے نماز پڑھن والے نے انہاں دا درجہ زیادہ یا جڑا اگے کھڑا ہو کے پڑھا رہا ہے او دا درجہ زیادہ ہے؟ بولو نا. ٹھیک ہے, سکولاں چ اسی پڑھے ہاں, سارے پڑھے ہاں, یونیورسٹیاں چ اسی پڑھے ہاں, تے ماسٹر دا درجہ زیادہ ہوندا یا سٹوڈنٹ دا؟ بولو قابلیت کدے وچ زیادہ ہوندی, استاد وچ کہ شاگرد؟ استاد وچ. مدرسے لا جو بچے حفظ کر رہے نے, ایک حافظ ہے جڑا انہوں پڑھا رہا ہے, او دا درجہ وڈا ہے یا پڑھن والے دا وڈا ہے؟ حافظ ہے نا. اگر حافظاں جو بھی اگے درجے جاؤ, ایک عالم ہے تے حافظ بھی, ایک حالی حافظ ہے, کدا درجہ وڈا ہے؟ عالم دا. ان عالم وچ بھی اگر جاؤ تے ایک مفتی ہے, ایک شیخ الحدیث ہے, انہوں نے درجے وڈے ہوئے کہ یا عام جڑا مدرسے جو 4 سال لا کے آیا او دا وڈا ہے؟ بولو. شیخ الحدیث, مفتیان کرام. تے 1,24,000 کم و بیش نبی تے 313 رسول گزرے. کسے دی شان؟ انہیں رب دا دیدار کیتا. حضرت موسیٰ علیہ السلام اللہ دیدار کیتا کہ نہیں کیتا؟ کوئی طور پہ کیتا نا. حضرت عیسیٰ علیہ السلام آسمانہ تے اٹھے گئے. حضرت یوسف علیہ السلام اسن بے مثال. تے جدو شاگرداں دا اے عالم ہے تے استاد مصطفیٰ دا کی عالم ہے. اج کہندے نے یو سرکار نے رب دا دیدار نہیں کیتا, او شاگرد دا دیدار کر رہے نے, تے آپ بھی نہیں کیتا. کہتے کہ نہیں کس طرح اللہ دا دیدار ہو سکتا ہے؟ نہیں, او یار حضرت عیسیٰ نے آپ دیدار نہیں کیتا, نال 17 نو کرایا بھی ہے. بنی اسرائیل دے 70 لوگ گئے سن نال, پہلے نہ منے, نال لے کے گئے, کوئی طور تے تجلی پئی, سارے مار گئے, زندہ کیتے واپس لے کے آئے. آپ بھی کیتا تے نال دے نو کروایا بھی. تے جی شاگرد کر سکتے نے تے اس اللہ دے نبی دی اگو امتی کر سکتے نے, تے آمنہ دا لال معراج تے نہیں کر سکتے. کر سکتا ہے نا. لیکن میرے شہزادو یاد رکھو کہ گال ساری دل دی. کی دی گال ہے؟ دل دی. فرمایا کہ جدو اللہ دا فضل ہوئے, او دی رحمت ہوئے, تے اللہ دے اس فضل تے رحمت سبب کی کرو؟ بولو خوشیاں مناؤ. اور رحمت کی فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین, کہ بے شک سونیا تینوں اسی پوری کائنات, پورے عالمین استے رحمت بنا کے بھیجا ہے. کی بنا کے بھیجا ہے؟ بولو رحمت بنا کے بھیجا ہے. اوتے فرمایا کہ فضل تے رحمت ہوئے تے خوشی مناؤ. اتے فرمایا کہ یاد رکھو کہ ساریاں رحمتاں نالوں وڈی رحمت مصطفیٰ دی ذات. کی دی ذات ہے؟ سرکار دی ذات ہے. اپنے گھر نیانا جامو پوے تے اسی پورے پنڈ چ مٹھائی ونڈ لینے ہاں, تے جنہیں دسیا کہ بچہ پیدا ہوئے ایدا نا اچھا رکھنا ہے, جنہیں دسیا بچہ پیدا ہوئے ایدے کان وچ اذان دینی ہے, اور جنہیں دسیا کہ بچہ پیدا ہوئے انہوں نماز والے پاسے لانا ہے, اور جنہیں دسیا کہ بچہ پیدا ہوئے انہوں وعدہ اللہ شریک دا رستہ دسنا ہے, اور جنہیں دسیا کہ بچہ پیدا ہوئے انہوں دسنا کہ ماں دے قدمہ تھلے جنت ہے, اور جنہیں بچہ پیدا ہوئے تو جنہیں دسیا کہ باپ جنت دروازے میں چکبو آوے, تو جڑا انہ کچھ سانو سکھا رہے آوے, جنہیں سانو ایمان لے کے دیتا, پوریاں امتہ وچ سب نالوں افضل بنایا, ایسی امت بنایا کہ جدے وچ شامل ہونا تے حضرت عیسیٰ علیہ السلام دعاواں کردے سن, تے جے او آمنہ دا لال آگے تو خوشی نہ منائیے تے کیا کریے؟ خوشی نہ منائیے. نعرہ رسالت, نعرہ رسالت, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, آنے والا آقا زندہ باد, بلا شاہ صاحب. خوشی نہ منائی تو یار کی کریے؟ یار عقل ہی ہے نا, اللہ نے عقل دیتی ہے. 14 اگست کو پاکستان بنیا سی, جھنڈے لے کے پھرتے رہنے ہیں. نکے ہوندے سن کی کردا سی, او کاغذ دا جھنڈا لینا, اوتے آٹا لینا تے بوئے اگے لا ہڑنا کردے سن. ادو ساڈے تے کسے نے فتوا نہیں لایا.
تو جدو سرکار دے مہینہ آوے تو جھنڈا بوہے تے لائیے تو لوگ گالاں کڈ کر تھک دے ہو گے. کیوں؟ اور یار پاکستان دی خوشی سی کیوں منانے ہیں؟ کدی سوچیا؟ میں منطقی گل کر رہا تھا کہ تھوڑے کامن سینس چ گل آوے. 14 اگست کیوں منانے ہیں؟ کہ سانو آزادی لبھی. کی لبھی بولو؟ 14 میں انڈیا گیا سا جموں کشمیر چ میرے 4 جمعے میں پڑھائے نے. جموں کشمیر اخنور کنڈی دے علاقے سارے میرے پروگرام سن اتھے. میں وہ ہندوستان چ ہو کے آیا ہاں تے میں اتھے دے لوکاں دی کیفیت دسا لگا کہ جس ٹائم رمضان دا مہینہ سی نا قاری صاحب تے روزہ کھولن دی واری آندی سی نا تے روزہ نہیں سا کھول دے تے میں کھول لیندا. تے میں پوچھدا یار تسی روزہ کیوں نہیں کھول دے؟ کہندے شاہ جی ایسا روزہ ادو تک نہیں کھولنا آندا جدوں بارڈروں پاروں اذان دی آواز نہ آ جائے. اینی محبت انہاں دی اتھے دے مسلماناں دی پاکستان نال. اور ٹارے مار مار رہندے کہ کاش اسی پاکستان چ ہوندے, کاش اسی پاکستان چ ہوندے. میں 23 دن رہیا سا تے لیکن جدوں واپس آیا تے ہیر دل نوں سکون لگا کہ نہیں اپنا ملک اپنا ہی, آزادی تے ہے نا. تے اسی خوشی کیوں منانے ہیں کہ آزادی ملی, اپنی مرضی نال عبادت کرنے ہیں, اپنی مرضی نال ذکر کرنے ہیں, اپنی مرضی نال شریعت دے مطابق چلنے ہیں, عمل کرنے ہیں. کوئی قید نہیں, کوئی سانو روک نہیں سکدا. اس وجہ تو اسی خوشی منانے ہیں. تو یار جنہیں ایمان لے کے دیتا, جنہیں ایمان لے کے دیتا, جنہیں سانو سیدھے رستے تلایا, واہ دیں نج دیں دو راہ دسے, وہ یہ اینجالا جے اینجالا. ابو بکر صدیق فرمایا کرتے چھوٹے بیٹا, وہ میرا بیٹا نہیں, میرے اگے میرا پتر گوبھی تے پھول نہیں بیٹھے, بندے بیٹھے نہیں. تے میں ہر بندے تے نظر رکھنی ہوندی ہے. تے جڑا سرکار دی کچہری چ مذاق دے موجب میں کھڑا کر سکدا. ٹھیک ہے, ایسی نو سامنے میرا توجہ رکھو کہ حضرت ابو بکر صدیق آپ فرماندے ہوندے سر کہ جے ساڑا کملی والی سرکار فرماندا نا کہ رب ایک نہیں دو نے تے صدیق کو بھی منن نو تیار سی. کیوں کہ سر رب نو ویکھیا ہے, بولو او ویکھیا کسے نے نہیں نہ دیکھیا. اگر سر رب نو رب بنیا نا تے زبان مصطفیٰ دے ذریعے تے جیڑی زبان نو سن کے سر رب نو ایک منیا رب نو کینہ نے بولا. میں انہاں لوکاں دی گل کراں جڑے اج ماں پیو کمن پتر اے کام نہیں کرنا, اے کرنا تے سی کہنا او امی ابو تانوں گل سیدھی دا پتہ نہیں, او تسی پرانے دور دے ہو. لیکن او جڑے ماں پیو نوں نہیں مندے انہاں نوں بھی پتہ کہ جو آمنہ دا لال کہہ گیا او سچ ہے. کہ رب دو نہیں, رب دو نہیں ایک ہے. کنے دسیا؟ کملی والے نے دسیا. تے جیڑا سانو سیدھے راہ لاندا پیا. اگے جس طرح علامہ صاحب بیان کر رہے سن, دس رہے سن, محبت دی گل کر رہے سن کہ محبوب نو کوئی دسدا نہیں. اور یار اس رب دی کرم نوازی دیکھو, جدو بندہ اپنے کسی محبوب کول جاوے, اپنے ماں باپ کول جائے, سودیا تو پیو کار آوے تو اپنے فیملی وچ 2 سال بعد آئے کہ منہ وہائے نا تو انہوں باقی رشتہ دار بھول جاندے نے. وہ دل کردا میں اپنے گھروں نکلا ہی کوئی نہ, تے نکلدے بھی کوئی نہیں. کی کہ بچیاں دے کول رہے, کچھ دیر راستے آندا ہسے کھیڈے چلو ٹھیک ہے. پر میں قربان جاں ساڈی کملی والی سرکار معراج تے گئے. کتھے گئے؟ معراج تے گئے. تے میرے استاد محترم پروفیسر ڈاکٹر محمد طاہر القادری فرماندے نے, کہندے کہ رب جس معراج تے گئے نا کملی والی سرکار, تے رب دا انے قریب ہوئے کہ دیدار مصطفیٰ تے ایک طرف دیدار خدا جو آمنے سامنے آنے تے اتھے بھی میری سرکار امت ہی نہ لے رہے سن. اتھے بھی بھولے, تے جیڑا سانو اتھے نہیں بھولیا سب ربیع الاول چ کیویں بھول سکنے ہیں؟ او سانو اتھے نہیں بھولے, اسی اتھے کیویں بھولے؟ حدیث مبارک ساڈے گھر نیانا پیدا ہوئے اسی مٹھائیاں وڈنے ہیں, پیو باہروں آوے بچہ خوشی مناندا ہے, بچہ باہروں آوے باپ خوشی مناندا ہے. اسی حج کر کے کعبے دا طواف کر کے لوگ پھول سٹدے نے, تے کعبے دا طواف کرن دا کیا کنے سی؟ آمنہ دے لال نے. اسی طواف کر کے آگے پھول سٹ لینے ہیں. لیکن جنہیں دسیا کہ انج کرنا میں او دی واری آوے تے سانوں تکلیف ہو جاندی. دوستو بالکل ایمان نہیں. ساڈے کول ہور ہے کہ نماز اسی پڑھنے آ تے دھیان ساڈا مجھاں دی کھرلی ول ہوندا. حقیقت ہے یار, حقیقت ہے, یہ افسانی گل نہیں. اصغر پیر ادری کے عرشاں تو ڈگے ہوندے نے, اسی بھی دنیا جی رہن والے نا. ٹھیک ہے, مسئلے تے کھڑے ہونے دھیان ساڈا ویلڈنگ دے کام چ گیا ہے, کسے دا کسے کام چ گیا ہے, کسے دی کسے پاسے سوچ گئی.
نہ ساڑیاں نمازاں سی جنہاں تے امید کے بخشی جائی، پڑھنا فرض ہے، چھڑاں گے گناہگار، کعبے دا طواف کرنا فرض ہے، ہر صاحب وہ کعبے دا حج کرنا ہوتے فرض ہے، کعبے دا حج کرنا ہوتے فرض ہے، لیکن یقین نہیں کہ حج قبول ہویا کہ اچھا بولو نا، کسی نے ہے بولو نا، یقین ہے کسی نے؟ یقین نہیں۔ وہ کوئی ایسی تے ساڑی جی کیٹاگری ہونی چاہیے نا، کوالٹی ہونی جس تے سانو یقین ہو کہ اسی بخشے چاہیے، ہونی چاہیے کہ نہیں ہونی چاہیے؟ وہ کی ہے؟ وہ ایمان ہے۔ تو ایمان کی میں لبدا ہے؟ میری کملی والی سرکار دا فرمان نے نشان فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و والدہ والناس اجمعین، کہ لوگوں سن لو تم میں سے کوئی شخص، کون؟ کوئی شخص بھی اس وقت تک مومن نہیں بن سکتا جب تک وہ اپنے بہن بھائی، رشتہ دار، اولاد، ہر ایک سے بڑھ کر مجھ سے محبت کرنے والا نہ بن جائے۔ پتر پیدا ہوئے تو خوشی منانا جائز، پیو بار ہوئے خوشی منانا جائز، حج کر کے خوشی منانا جائز، بچے دی شادی ہوئے خوشی منانا جائز، بیٹے دی شادی ہوئے خوشی منانا جائز، پر جیدی خوشی، جیدی محبت اولاد نال بھی اگے، ماں باپ نال بھی اگے، رشتہ داراں نال بھی اگے، بہن بھائیاں نال بھی اگے، تو جدو وہ آمنا دا لال آوے تے خوشی نہ منائیے دے۔ آج لوگ کہندے نے دیکھو اسا کسی دے خلاف گل نہیں کرنا، یار سنی کسی دے خلاف گل نہیں کرتا، اسا اپنا عقیدہ بیان کرنا تے گج وج کے کرنا، اپنا عقیدہ گج وج کے بیان کرنا۔ بڑی جٹی گل تے مزہ یہ گل تھوڑے کے کراں گا، کہندے جی نبی ساڈے جی، ہاں جی کہندے کی کہندے نبی ساڈے جی۔ سرکار دیا کنیاں بیویاں سن؟ کتنیاں سن بولو نا؟ 9 نہیں 11 نہیں، ٹھیک ہے؟ ان ذرا سیدھی گل کی کہندے نے سرکار؟ بولو اونچا بولو نا، ساڈے جے او ساڈے کولوں ایک پٹی نہیں سامان ہوندی، 2 کر لو تے انہاں دے خرچے نہیں پورے ہوندے۔ میں قربان جا سرکار تے 11 بیویاں، خرچے بھی پورے، ہر سہولت بھی فراہم کیتی، ہر حق بھی پورا کیتا، انہوں نے بھی وقت دیتا، امت نے بھی وقت دیتا۔ چلو حوالی کے سائڈ دے کرو، من تے کی گل ہے یار، ساڈے کول ایک نہیں سامنے ہوندی ہے، بھی بازار لے جو آنے تک بندے نوں جی موت پے جاندی ہے، ہوندا کہ نہیں ہوندا یار؟ ہوندا ہے۔ یہ عقلی ہے، عقل انسان عقل نوں تے استعمال کرے نا، جی عقل نہیں جنہیں استعمال کرنی کتاباں نوں پڑھ کے انہیں کیا مننا۔ میں قربان نہ سرکار تے یار محبت، وہ یار ساڑھے نال تو کھوتے ہی چنگے نہیں۔ حدیث مبارکہ کی الفاظ ہے، صحیح بخاری کی حدیث ہے، مناجو صاحبی پروفیسر ڈاکٹر محمد تعلق قادری کی کتاب کا حوالہ ہے، اس کے اندر حدیث ہے۔ کیا ہوا کہ جب خیبر فتح ہوا نا، کیا فتح ہوا بولو؟ اونچا بولو نا، ذرا پچھلے بولو، کون ہے؟ جب فتح خیبر ہوا، مال غنیمت جمع ہوا، تو اس مال غنیمت ایک سیاہ رنگ دا کھوتا آیا۔ یہ آیا بولو؟ کیڑے رنگ دا؟ کالے رنگ دا کھوتا۔ تو جدو آمنہ دا لال میدان بھی چاہیا نا، تے آپ دی نظر گدے دے پئی، کس پہ پڑی؟ گدے پر پڑی۔ میری کملی والی سرکار اس گدے کی طرف مڑے، گدے کے قریب گئے، قریب جا کے فرمانے لگے ماں اس مکا، وہ کھوتیا تیرا نا کی؟ اب گدے تیرا، اچھا بولو، گدے تیرا نا کی ہے؟ اس گدے نو رب نے زبان دیتی، پکار کے کہنے لگیا سونیا، اب دہا دے چہرے والیا، اب لیل دی زلفاں والیا، میرا نام میرے باپ نے، میرے مالک نے میرا نام یزید رکھیا ہے۔ کی رکھیا ہے؟ تے میرے باپ دا نام شہاب ہے، یعنی میں شہاب بن یزید، یزید دا بیٹا شہاب۔ تو سونیا آپ دی بارگاہ چ عرض نہ کرا، اللہ دے نبی پکار کے فرمان لگے ہاں بول کی گال ہے؟ کہہ لگے اللہ دے نبی میرے دادے دی نسل وچ، کی دی نسل جو؟ میرے دادے دی نسل وچوں 60 کھوتے پیدا ہوئے، 60 تے ہر گدے ہوتے سوائے نبی دے کوئی اور بیٹھا نہیں۔ میرے دادے کی نسل میں سے کتنے گدے پیدا ہوئے؟ مگر دادے تو مراد ہے پڑ دادا چڑھ دادا ہوتا جاؤ نا، میرے نسل میں سے 60 گدے پیدا ہوئے، اور ہر گدے پر سوائے نبی کے کوئی اور بیٹھا نہیں۔
اپنے دادے کی نسل میں سے میں آخری گدھا رہ گیا اور نبیوں میں سے تو آخری نبی رہ گیا. نبیوں میں سے تو اونچا بولو نا. میں یہ ٹپے نہیں آندے سرانے. میں گل کرنی ہوتی قرآن پاک کے حدیث مبارکہ تو کرنی ہوتی. میں اپنے دادے دی نسل وچ آخری گدھا رہ گیا تے نبیوں وچ سونیا تو آخری نبی رہ گیا. تے سونیا تواڈے کول آن تو پہلے میں ایک یہودی دے کول تھا. کدے کول تھا بولو؟ یہودی کے پاس تھا. وہ مجھ پر بیٹھتا میں اسے نیچے گرا دیتا. وہ پھر بیٹھتا پھر گرا دیتا. وہ پھر بیٹھتا پھر گرا دیتا. وہ اپنے بچوں کو مجھ پر بٹھاتا میں نیچے گرا دیتا. اور اس گرانے کے سبب وہ مجھے مارتا, مجھے بھوکا رکھتا, مجھے پیاسا رکھتا, مجھے تڑپاتا, مجھے اذیت دیتا, مجھے تکلیف دیتا. سونیا ودوہا کے چہرے والیا, توہا کی سیرت والیا, واللیل کی زلفوں والیا, شمس الدوہا کی صورت والیا. اے سونیا تکلیف برداشت کی, مار برداشت کی, بھوکا رہنا برداشت کیا, پیاسا رہنا برداشت کیا, اس کو اوپر نہ بٹھانا برداشت کیا, ہر اذیت برداشت کی. پر سونیا ایک کوئی گل سی, بہنا تے مصطفیٰ نے بہنا نہیں تے نہیں بہنا. بہنا تے سونیا کملی والے نے بہنا نہیں تے نہیں بہنا. تے حضور ہوں تو بارگاہ آ گیا ماں تو میری کملی والی سرکار مسکرائے, او دے سر تے ہاتھ پھیریا تے او دا نام کی رکھیا یعفور. او گدھا سی جڑا میرے کملی والی سرکار دی آخری سواری بنیا. یعفور گدھے دا حدیثہ مبارک بے شمار جگہ تے ذکر آیا ہے. او گدھا سی میری کملی والی سرکار دی آخری سواری بنیا. تے اس تو بعد بیٹا نیچے گرا لو, اس تو بعد حدیث مبارکہ چاہتا ہے کہ میری کملی والی سرکار دی وہ سواری بن گیا. تو جدو میری کملی والی سرکار نے کسی نے بلاوا بھیجنا ہوندا نا تو کی کہندے کہ اس کھوتے نو کہندے گدھے ادھر آ, جا کے فلاں نبی نو بلا, فلاں صحابی نو بلا کے لیا. وہ کھوتا مدینے دی گلیاں چ گزردا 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 اس صحابی دے بوئے تے جاندا, فرماندے جا ابو بکر نو بلا کے لیا, عثمان نو بلا کے لیا, علی مرتضیٰ نو بلا کے لیا, عمر فاروق نو بلا کے لیا. وہ گدھا جاندا مدینے دی گلیاں وچ گزر کے جا کے صدیق اکبر دے بوئے تے متھا ماردا, عمر فاروق دے دروازے تے متھا ماردا, عثمان غنی علی مرتضیٰ دے بوئے تے متھا ماردا. جس جب آپ بوا کھول دے گدھا اشارے نال منہ لا کے کہندا کہ در مصطفیٰ پر چل, آقا کا بلاوا آیا ہے. آقا دا بلاوا آیا. تو جدو میری کملی والی سرکار نے دنیا تو پردہ فرمایا نا, کی فرمایا بیٹا اور پیچھے بیٹھ جا, چھوٹے اتھے بیٹھ جا, اٹھ جا, اٹھ جا, تیرے نہ لگ گیا, اٹھ جا, پیچھے بیٹھ, سیانے کام کریا کر. آقا دا کیا ہے بولو بلاوا آیا ہے. تو جدو میری کملی والی سرکار نے دنیا تو ظاہری پردہ فرمایا نا, کی فرمایا بولو ظاہری پردہ فرمایا. اس تو بعد اس گدھے کو سرکار دی جدائی برداشت نہ ہوئی. اتھے تے لوگوں نو ہوشی کوئی نہیں کہ آمنہ دے لال دا مہینہ آیا ہے, وہ کوئی جشن مناؤ, وہ کوئی خوشی کرو, وہ کوئی چراغاں کرو. وہ ساڑھے نہ دو ہی کھوتا چل گیا کہ سرکار دا, کہ او دا نسبت سرکار نہ ہو گئی نا, ہو گئی نا. آج ممبر رسول دے بہ کے میں کھوتے دا نام بہ لینا, کیوں لینا پا, نسبت حضور نہ لوگی سی. کیوں کسی بولو نسبت حضور نہ لوگی. تو اس تو بعد نا جس جب سرکار دنیا تو پردہ فرمائے تو انہوں اکھاں دا منٹھار اس کھوتے نو لبیا کوئی نا, سرکار دا چہرہ اکھاں کی آیا کوئی نا. تے اس گدھے نے کی کیتا, کھانا پینا چھوڑ چھڑیا. یعفور نے کھانا پینا چھوڑ دیا, چھڑ دیتا, بھکھا رہنا شروع کر چھڑا. پر ہیر بھی جدو دے من نو چین نہ آیا تے ایک یہودی سی, او دا نام سی حیثم بن تہان. کی نام سی؟ حیثم بن تہان. اس یہودی دے کھوچ اس گدھے نے چھال مار کے خودکشی کر دی. محبت تے ایسی نہ یار. دوستو بزرگوں یاد رکھنا, ساڑھے کل ایک کی چیز ہے, وہ کی ہے غیرت ایمانی, اہل بیت دی محبت, صحابہ دا پیار, عشق. تو جدو اے بھی مان چ نہیں رہنا تے پیچھے کی رہ گئے.
ساڑی تے غیرت صرف اتھے تک رہ گئی ہے. میری گلہ بڑی تلخ ہوندیاں میرے شہزادیو پر ہوندیاں حقیقت تے مبنی نے. انڈیا دے وچ ساڑی دھی بہن دے سر تو دوپٹہ لوے کیا سانو غصہ آئے گا؟ اونچا بولو نا. غصہ آندا کہ نہیں آندا؟ ساڑیاں بچیاں دی عزت لٹی جائے اسی برداشت کریں گے؟ برما وچ ساڑیاں دھیاں بہناں نوں ذبح کیتا گیا اسی برداشت کیتا؟ فلسطین کے اندر اسرائیل کی ساڑیاں بچیاں نے بے حرمتی کی تھی کیا اسی برداشت کرنے ہیں؟ بولو نا. ساڑی غیرت گوارا کر دی ہے. ساڑی تیاں پہنوں بارڈروں پار کوئی چھیڑے ساڑکو برداشت ہوندہ ہے نہیں. تو جڑا آپ اسی سارے دن کڑیاں دے کالیاں کے بوہاں کے کھلو کے تاڑ دے رہنے اس ٹائم ساڑی غیرت کدھر جاندی ہے؟ اس ٹائم ساڑی غیرت کدھر جاندی ہے؟ گلی محلے جو اسی بھی تے ننگنے ہیں نا. ہر منو نہیں پتہ اللہ نے کھانی دیتیاں. تو جڑے لوکاں دے تھڑے دے پوڑیاں کے بہ کے سی لوکاں نے گھراں دے باہر موبائل پھڑ کے گانے لا کے بہ جانے اس ٹائم ساڑی غیرت کدھر جاندی ہے؟ اور میرے شاہدو ساڑی غیرت صرف دور دی حد تک کے نیڑے نہیں. میرے شاہدو یاد رکھنا کہ جے غیرت ختم ہوگی نا پیچھے انسان رہندا کوئی نہیں. اپنے من چ غیرت پیدا فرماؤ. اگر اسی اپنا پہلے نمبر تے اپنا کار ٹھیک کرنا ضروری ہے. کار ٹھیک کران گے پھر محلہ ٹھیک کرنا ضروری ہے. محلہ ٹھیک کران گے پھر گاؤں ٹھیک کران گے. گاؤں ٹھیک ہوئے گا پھر صوبہ ٹھیک ہوئے گا. صوبہ ٹھیک ہوئے گا پھر ملک دا نظام بدلیا جائے. تو جدو اسا اپنا آپ ہی نہیں بدلنا تو پیچھے گالتے نہ رہی کہ نہ رہی. ایسا ستے اے یار اے وقت دوبارہ ہتھے نہیں آنا. اپنے من آقا دی آل دی محبت پیدا کرو پیار پیدا کرو. سارا دین تے ایمان ہے. سارا دین تے ایمان بولو اے یہ دے بغیر گزارا نہیں. تو یاد رکھو کہ جدے تے سرکار دی نظر ہو جاوے نا کی ہو جائے بولو نظر ہو جو اتھے بھی تریا تے اگلے جامی پار. حدیث مبارکہ کے الفاظ ہے. ہندوستان میں جدو گیا سا نا اتھے کی شہر ہے اتنا ہے بٹھنڈا. کی نام ہے بولو. اتھے کی صحابی رسول نے انہوں نے نام ہے بابا رتن ہندی. کی نام ہے بابا رتن ہندی. ایک کلہ 1,24,000 کم و بیش صحابہ کرامی نے تعداد نہیں آندی کتاباں وچ. انہاں وچ واحد بابا رتن ہندی او صحابی جی دی 700 سال عمر سی. کنی عمر سی؟ 70 سال نہیں 7 سال نہیں 700 سال. تے آپ دے مرید آگے پوچھ دے حضور آپ دی ایڈی لمبی عمر کی وجہ ہے؟ پوچھ دے حضور آپ نو کس طرح آپ نے کلمہ پڑھا ہے دار اسلام سے داخل ہوئے ذرا سانو واقعہ تے سناؤ. تے آپ فرماندے کہ میں ہندوستان چ کپڑے دا کاروبار کردا ہاں. کدا کاروبار کردا سا؟ کپڑے دا کاروبار کردا سا. فرمان لگے کہ میری عمر 50 سال دے لگ بھگ سی. کی ہویا آپ فرماندے کہ ایک روز میں اپنے ہندوستان چ کوٹھے تے لیٹیا ہاتھ بن کے حدیث مبارکہ دا مفہوم ہے لیٹ کے تو میں اسمان نال دیکھ رہا سا. تو میں کی دیکھیا کہ اچانک اسمان اتے چند 2 ٹوٹے ہویا. چند 2 ٹوٹے ہویا ایک عرش وال تے دوجا فرش وال. میں پریشان ہویا اٹھ کے بیٹھا. شاہ صاحب اٹھ کے بیٹھا کہتے میں دوبارہ کی دیکھا جیڑا 2 ٹوٹے ہویا دوبارہ جڑیا. کہنا میں تھلے لتھیا لوکاں نو پوچھا لوکاں بھی تصدیق کی ہاں سچ چانو 2 ٹکڑے ہوندا دیکھیا ہے. کہنے پریشان کہنے میں تاجر سا لوگ آندے پوچھدا. کہنے ایک روز عرب تو کچھ لوگ آئے میں انہوں نے پوچھا کہ یار اتھے ہندوستان جیسا چانو 2 ٹوٹے ہوندے ہیں دیکھیا تے کیا تساں بھی تکیا ہونے کہ ہاں. تے نہ صرف تکیا بلکہ ایک مسلمانہ دا تاجدار ہے. مسلمانہ دا تاجدار ہے. انہیں چانو 2 ٹوٹے کیتا سی. انہیں چانو بابا رتن ہندی فرماندے میرا عشق مچلیا. کی مچلیا بولو؟ عشق مچلیا. بڑا پریشان ہویا کہ اے معاملہ کی ہویا ہے. پھر ایسے واقعے نو ایتھے چھڑ کے نہ ایسے حدیثے دا کچھ حصہ ایسا بھی جنہوں پہلے بیان کرنا ضروری ہے وہ بھی سناندہ چلا کہ واقعہ کس طرح آیا. وہ اس طرح آیا کہ ایک روز بابا رتن ہندی کی ہویا کہ حجاز دی سرزمین دی طرف گئے. اتھے گئے تے جس ٹائم ایک رستے جو گزرے تھے کی ویدے کہ چھوٹا جا بچہ بیٹھ کے نا چھوٹا جا بچہ
ਬੱਕਰੀਆਂ ਚਰਾ ਰਿਹਾ ਸੀ ਤੇ ਅੱਗੇ ਛੋਟਾ ਜਿਹਾ ਤਲਾਅ ਜਿਹਾ ਬਣਿਆ ਸੀ ਤੇ ਉਸ ਬੱਚੇ ਨੇ ਉਹਨੂੰ ਪਾਰ ਕਰਨਾ ਸੀ ਪਰ ਉਹ ਕਰਨ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਬਾਬਾ ਰਤਨ ਹਿੰਦੀ ਫਰਮਾਉਂਦੇ ਕਿ ਮੈਂ ਕੋਲ ਹੋਇਆ ਤੇ ਕੋਲ ਹੋ ਕੇ ਨਾ ਤੇ ਉਸ ਬੱਚੇ ਨੂੰ, ਮੈਨੂੰ ਅਰਬੀ ਨਹੀਂ ਸੀ ਆਂਦੀ, ਉਹਨੂੰ ਮੈਂ ਇਸ਼ਾਰੇ ਨਾਲ ਪੁੱਛਿਆ ਹੋਣਾ ਕਿ ਜੀ ਇਹਨੂੰ ਪਾਰ ਕਰਾਂ, ਕਹਿੰਦੇ ਮੈਂ ਉਹਨੂੰ ਉੱਠ ਕੇ ਤੇ ਆਪਣੇ ਕੰਧਾਣਿਆਂ ਤੇ ਬਾਇਆ, ਉਠਾ ਕੇ ਕੰਧਾਣਿਆਂ ਤੇ ਬਾਇਆ ਤੇ ਕੰਧਿਆਂ ਤੇ ਬਾਹ ਕੇ ਮੈਂ ਉਹ ਜਿਸਮ ਤਲਾਬ ਪਾਰ ਕੀਤਾ ਨਾ ਤੇ ਉਸ ਬੱਚੇ ਨੇ ਮੈਨੂੰ 7 ਵਾਰੀ ਲੰਬੀ ਉਮਰ ਦੀ ਦੁਆ ਦਿੱਤੀ। ਕਿੰਨੀ ਵਾਰੀ? 7 ਵਾਰੀ ਲੰਬੀ ਉਮਰ ਦੀ ਦੁਆ ਦਿੱਤੀ। ਕਹਿੰਦੇ ਜੀ ਉਧਰ ਉਹ ਦੁਆ ਦਿੰਦਾ ਜਾਵੇ, ਉਧਰ ਕਲੇਜੇ ਠੰਡ ਪੈਂਦੀ ਜਾਵੇ। ਕਹਿੰਦੇ ਨਹੀਂ ਇਹ ਵਕਤ ਗੁਜ਼ਰ ਗਿਆ, 50 ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਗਏ। ਕਿੰਨੇ ਸਾਲ? 50 ਸਾਲ ਦਾ ਅਰਸਾ ਗੁਜ਼ਰ ਗਿਆ। ਕਹਿੰਦੇ ਜਿਸ ਟਾਈਮ ਮੈਂ ਉਸ ਦਿਨ 50 ਸਾਲ ਪੂਰੇ ਹੋਏ ਨਾ ਤੇ ਜਿਸ ਟਾਈਮ ਮੈਂ ਚੰਨ ਨੂੰ 2 ਟੋਟੇ ਹੁੰਦਾ ਵੇਖਿਆ ਤੇ ਮੇਰਾ ਦਿਲ ਮੰਨਿਆ ਕਿ ਇਹ ਤੇ ਹਜਾਜ਼ ਉਹੀ ਸਰਜ਼ਮੀਨ ਜਿੱਥੇ ਉਹ ਬੱਚਾ ਲੱਭਿਆ ਸੀ। ਬੱਚਾ ਉੱਚਾ ਬੋਲੋ, ਲੱਭਿਆ ਸੀ। ਫਰਮਾਉਂਦੇ ਕਿ ਮੈਂ ਜਿਸ ਟਾਈਮ ਉੱਥੇ ਲੇਟਿਆ ਨਾ ਫਿਰ ਮੈਨੂੰ ਮਨ ਮਚਲੇ ਕਿ ਜਿਹਨੇ ਚੰਨ ਨੂੰ 2 ਟੋਟੇ ਕੀਤਾ, ਜਿਹਨੇ ਚੰਨ ਨੂੰ 2 ਟੁੱਟੇ ਕੀਤਾ, ਉਸ ਨੂਰ ਵਰਗੇ ਦਾ ਆਪਣਾ ਆਲਮ ਕਿਉਂ ਹੈ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੇਰੇ को बर्दाश्त ना है, मेरा दिल करे मैं आज ही जावा। कहते ने 1 दिन गुजरिया, 2 दिन गुजरे, कुछ अरसा गुजरिया पर इश्क मचलिया ना। फरमान लगे कि मैं 1 दिन अपनी गठड़ी पकड़ी, हिंदुस्तान की सरजमीन तू निकलिया ते हजाज की तरफ चल पिया। कहते ने जो मैं हजाज च पहुंचा ना ते उत्थे जाके मैं लोगों को पुछया कि इत्थे कित्थे वे ओ हस्ती, कित्थे वे ओ बंदा, कित्थे वे कि जिन्हें चंद नूं 2 टोटे कीता। कहते एक बंदा मिलन क्या जी इंज इस गली च लंघ जा, जिधरों जिधरों खुशबू आती उधरों नजर आ रही। कहते मैं मदीने की गलियां च गुजरदा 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 जिस टाइम मस्जिद नबवी के बूहे के सामने पहुंचा ना, फरमान लगे कि जब मैंने मस्जिद नबवी का दरवाजा खोला, सामने जब मेरी नजर पड़ी तो वहां पे वल्लैल की जुल्फों वाला बैठा हुआ, दीदारे मुस्तफा हुआ। फरमान के जिसने मैं बूहे दे अंदर पैर रखा ना तो अगू सरकार मुस्कुराए तो मुस्कुरा के फरमान लगे रतन हिंदी तू आ गया, रतन हिंदी तू आ गया। बाबा रतन हिंदी कहंदा आया मैं पहली बार ते अगलियां नूं साईयां नूं मेरा नाम ही आंदा है ते करीब होए ना ते करीब हो के ना ते हथ चुमे ते क्या हुजूर अगर कोई मौजज़ा दिखा दिओ ना, अगर कोई मौजज़ा वहा दो तो हजूर दिल में सुकून आ जाएगा तो कलमा पढ़ के आपके स्वाब च शामिल हो जाऊंगा। तो जिस टाइम बाबा रतन हिंदी ने ए अर्ज की ना तो मेरी कमली वाली सरकार मुस्कुराई। फरमान लगे रतन हिंदी हिंदुस्तान की सरजमीन से चलकर मदीने की गलियों में तू मेरा मौजज़ा देखने आया है। याद कर 50 साल कबल जब तू हजाज की सरजमीन से गुजर रहा था, वहां पर तुझे एक बच्चा मिला, जो बच्चा बकरियां चरा रहा था। उस बच्चे ने नदी पार करनी थी, उसे पार हो न रही थी। तूने उस बच्चे को उठाया, उठाकर अपने कंधों पर बिठाया, कंधों पर बिठाकर नदी पार की। उस बच्चे ने तुझे 7 मरतबा, कितनी मरतबा? ऊंचा बोलो, कितनी बारी? 7 बारी लंबी उम्र की दुआ दी थी कि जा रतन हिंदी अल्लाह तेरी उम्र में बरकत करे, तेरी उम्र में बरकत करे, तेरी उम्र में इजाफा करे, तेरी उम्र में बरकत करे। रतन हिंदी 7 मरतबा उस बच्चे ने तुझे लंबी उम्र की दुआ दी। वो बच्चा कोई और नहीं था, अमीना का लाल था। ओ रतन हिंदी ओ बच्चा कोई और नहीं, आमना दा लाल सी। तो तू टुरिया ते इत्थे आया मौजा तकन ते 50 साल पहले जे तेनू मैं लंबी उम्र दी दुआ दी सी ना, ओए 7 बारी लंबी उम्र दी दुआ, जा अल्लाह ने तेनू 700 साल दी उम्र दे। सरकार ने बचपन च नबूवत दा ऐलान तो नहीं सी फरमाया, नहीं सी ना फरमाया, पर दुआ दी सी ते अल्लाह पाक ने 700 साल उम्र अता फरमाई है। ओदी की वजह? रतन हिंदी चन्न टोटे वेख्या ते वापस क्यों आया? जरा नुक्ता फिक्री है, क्यों आया? और जो सरकार को कन्या दे बाया सी ना ते बाजारी नबूवत दा ऐलान नहीं सी फरमाया,
ایک واری سرکار نو چکیا میری سرکار نے دوزخ سے چک کے جنت آ لیا تو ہندوستان تو ٹور کے اپنی بارگاہ چ منگوایا تو کلمہ بھی پڑھایا تو صحاب جو شامل بھی فرمایا وہ جنہیں سرکار دی ایک کچھ لمحے سے غلامی کی تھی سرکار نے تو انہوں بھی دوزخ چ نہیں بڑھن دیتا انہوں بھی دوزخ چ بڑھن نہیں دیتا تو جڑے صبح و شام سرکار دی غلامی چ ذکر کر دیں لبیک لبیک دے نعرے لاندے نے اپنے دل چ اہل بیت تے صحابہ کرام دا عشق و محبت رکھدے نے ولیاں نال ادب و احترام کردے نے سرکار دا نام لے کے انگوٹھے تے منہ چومدے نے پھر کیا ساڑی بخش دا ذریعہ نہیں بننا بننا کہ نہیں بننا اے ہن کجران دا گاؤں ہے اتھے دا تھانہ ہے اوتھے ظاہر ایس ایچ او بھی ہوئے گا تے جے ایس ایچ او کوئی کام کڈانا ہے نا تے اودے نال تعلق رکھنا ضروری ہے بولو رکھنا ضروری ہے کہ نہیں ضروری ضروری ہے نا پینڈ چ کوئی کام پہ جے تے چودھری نال تعلق رکھنا ضروری ہے ضروری ہوندا کہ نہیں ہوندا جب تعلق نہیں نہ ہوئے تو گڑبڑ ہو جاتی ہے کام نہیں سرے چڑھتا تے میرے شہزادیو جنت کی دی ہے آمنہ دے لال جنت کی دی ہے پاکاں دی تو جے پاکاں نال بغض رکھنا ہے آمنہ دے لال نال حسد رکھنا ہے تو جنت کی میں جاؤ جان ہوئے گا ایک چھوٹا جا علمی نکتہ ہے جس شخص نے اپنی زندگی تے حیاتی وچ ایک واری صورت مصطفیٰ ویکھی ظاہری حالت وچ وہ کی ہویا صحابی کیا ہے بولو صحابی تو بعد تابعین تے تبع تابعین آندے نے غوث کتب ابدال نے جنیاں مرضی نمازاں پڑھن جننے مرضی روزے رکھن جننے مرضی صدقہ و خیرات کرن اور جنہیں ایک باری دیدار مصطفیٰ کیتا ہے وہ بنیا صحابی کیا صحابی دے درجے نہ پہنچ سکتے ہیں بولو نا ساری زندگی پہ ہمیں متھا رگڑ دے رہا کیا صحابی دے درجے نہ پہنچ سکتے ہیں نہیں نہ پہنچ سکتے کیوں نہیں پہنچ سکتے کہ دیدار مصطفیٰ ظاہری حالت نہیں ظاہری حالت بچ نہیں کیتا وہ صحابی پاویں بے شک کلمہ پڑھ کے مسلمان ہویا نال ہی جان نکل گئی پر جڑا درجہ انہوں لبیا باقیاں نو بولو باقیاں نو نہیں ملیا تو جے دیدار مصطفیٰ دا کمال ہے کہ انسان دا درجہ ایتھو چوکے اتھے ٹور جاندا ہے تے ایدا مطلب ہے کہ خالی تسبیح پھیرن نال کام نہیں بندا خالی متھے ٹیکن نال کام نہیں بندا ایدے نال نسبت دا ہونا ضروری ہے نسبت دا ہونا او صحابی نو نسبت ملی نا سرکار دی تو درجہ اتنا اعلیٰ مل گیا باقیاں نو ظاہری حالت نسبت نہ ملی درجہ او لبیا نہیں ناخن ہے نا جسم دا حصہ ہے کی نے بولو کدی سوچا اللہ پاک نے نو کیوں لائے نے کیوں لگائے نے کہ انسان ناخن کوئی ہے سی لوڑ انگلیاں دی لوڑ ہے چلو بندہ کھا لیندا ہے اے ناخن کیوں لائے نے ناخن اللہ پاک نے نسبت سے لائے کہا سے لائے نے بولو تاکہ لکمے تے کھان والے نو نسبت یاد رہے لوگ نسبت انہوں نہیں نہ من دے اے نو سانو دس دے نوی ساری اوقات کی ہو کی میں ناخن جسم کا حصہ ہے حکم ہے سرکار دا فرمان کہ جمعہ دن نو کٹو جمعہ دن ناخن کٹو زیادہ ثواب ہے باقی دن کٹ سکتے پر جمعہ دن ثواب زیادہ ہے سوال پتہ ہے جمعہ والے دن کیوں زیادہ ہے وہ اس واسطے کہ جمعہ دے دن سرکار نے فرمایا یوم عید ہے عید دا دن کیوں عید دا دن نے وہ اس واسطے عید دا دن ہے کہ جمعہ والے دن حضرت آدم علیہ السلام دی پیدائش ہوئی سی تو انہیں سوال پتہ سرکار مولا یہ جمعہ والا دن آدم علیہ السلام دی پیدائش دا دن ہے تو سونیا ایس دن اسی نو کٹنے کیوں ضروری نہیں وہ ایس واسطے کہ یاد رکھو کہ ناخن نو نسبت انگلیاں دی کی دی نسبت ہے بولو انگلیاں دی نسبت ہے جب تک ناخن جسم کا حصہ ہے قرآن پڑھتے ہوئے ساتھ کعبے کا طواف کرتے ہوئے ساتھ کھانا کھاتے ہوئے ساتھ چلتے پھرتے ساتھ لیکن جب ناخن اترا پھر وہ ناپاک ہو گئے ہوئے کہ نہ ہوئے
ना हुण अगर उतर जे इस तरह दाढ़ी दे वाल ने मस्जिद च सिर दे ते वालां ते कंघी करने तो मना फरमाया गया, क्योंकि वाल टूट के जमीन ते डिगेगा, गुनाह होएगा। जदों तक ना रहे काबे दा तवाफ कीता, सजदा कीता, हर अमल नेक कीता, ना रहे, पर जदों तक निस्बत रही ना, याद रखियो उन्नी देर तक हलाली रहे, निस्बत रही हलाली रहे। जदों निस्बत टूटी ना, हलालपन खत्म हो गया। तो सेम यही चीजें अल्लाह ने फरमाया कि जुम्मे वाले दिन नाखून तां कटो, ऐस वास्ते कटो कि इस दिन आदम अलैहिस्सलाम दी पैदाइश हुई है, ते इस दिन नाखून तां कटोगे ताकि तुहानू निस्बत याद रहे कि इस दिन कटोगे, क्योंकि इस दिन नू निस्बत है आदम नाल, ते तुसी नाखून कटोगे खाओगे, क्योंकि तुहानू याद रहेगा कि भाई निस्बत वाला होना जरूरी है, निस्बत वाला होना जरूरी है। मेरे साथियों आखिरी गल करके इजाजत तलब करांगा, आ रही हदीस मुबारक, याद रखो मेरे साथियों, सानू मंगन दा चज नहीं, सानू मंगन दा चज नहीं, जे सानू मंगन दा चज आ जाए ना तो याद रखो जिंदगी बदल जाती है। असी अक्सर बसां च गाड़ियां च बह के जाइए ना तो की होंदा है कि गड्डी च मंगन वाले आ जांदे ने, ओ अल्लाह तेरा भला करे, तेरे भाग लगे रहन, खुश रह, आबाद रह। सानू पता है कि बेशक है चरसी है, पर वो मंगदा एडे मिठे ते गहरे तरीके नाल कि अक के बंदा जेब च कुछ ना कुछ कढ के देंदा कि नहीं देंदा। असि मजबूर हो जाना, यार है फड़, जान ते छड्डना, फड़ चल जा जा, पता भी एक है ऐसा इस्तात है, सारा कुछ कोल है, इन्हें खराब कर देना, खा पी छड़ना, उड़ा छड़ना, ठीक है, लेकिन की कि असी हेर भी दे देना, ठीक है जा अल्लाह बखैर करे। क्यों? कि उहदे कोल मंगन दा चज, उहदे कोल तरीका कार है, देख भाई इंज मंगना है, तो वह साडे कोल कढा लैंदा है। तो यार जे इंज असी रब कोलों मंगीए तो क्या उता ना करे, साडे कोल चज नहीं मंगन दा, चज होवे ना तो गल बनदी, चज सीखे ना तो कतादा कोलों सीखो। किदे कोलों? हजरत कतादा रज़ी अल्लाह तआला अन्हु। क्या हुआ कि एक जंग के अंदर हजरत कतादा की आंख में तीर लगा। की लगा बोलो? आंख के अंदर तीर लगा। जब तीर लगा ना, आपने तीर फड़ के जिसम खिंचिया ना, अख बाहर, आंख ऊंचा बोलो, अख आंख बाहर आई, तो जिसम अख बाहर आई ना, तो अख नूं रखिया तली ते तली ते रख के ना, दर मुस्तफा ते हाजिर हो गए। जिसम सहाबा दी जमात बैठी है, सरकार सामने तशरीफ फरमान है, तो सहाबा दे विचों दी लंघ के ना अगा जाके ना सरकार है तको, सरकार ए देखो। फरमाया कतादा ए की हुई? फरमाया हुजूर अख च तीर लग्या ते तीर बाहर कढ़िया ते अख भी बाहर आ गई। तो फरमाया हुण कतादा अगर तू सबर करे तो जा तेनू एदे बदले जन्नत अता कीती जांदी। जन्नत ऊंचा बोलो, जन्नत अता कीती जांदी है। हज़रत कतादा साना मंगन दा चज सी, मुस्कुरा कह के सोनिया आया ते अख लैन सा, जन्नत दी गल तुसां छेड़ छड्डी है। हजूर हुण अख भी लैनी है ते जन्नत भी लैनी है, अख भी लैनी है, जन्नत भी लैनी है। मेरी सरकार मुस्कुराए तो मुस्कुरा के फरमाया अच्छा कतादा जरा नेड़े ते आना। हज़रत कतादा नेड़े हुए, सरकार ने अख फड़ी, लुआब लाया, चेहरे ते लुआब ला के ना अख फाड़ के हज़रत कतादा दी अख च रख के, कतादा आंख बंद करके खोल। तो जब हज़रत कतादा ने आंख बंद करके खोली, आप फरमाते मुझे लगता ही नहीं था मेरी आंख बाहर निकल आई, मेरी अख बाहर निकले। तो जो मेरी कमली वाली सरकार ने दुनिया तो पर्दा फरमाया ना, तो बाद कई लगड़ बग्गे जेडे अजकल भी दौर च ने, उदों दे भी सन जेडे नहीं सन मनते, वो कट्ठे होए, 4-5 कट्ठे होकर ना कतादा दे कोल आए, आके कह के हजूर सानू पता चलिया कि तुहाडी एक अख जाया हो गई सी, सरकार ने ठीक की। हजूर हुण जरा सानू ए दसो कि क्या दोवां अखां चों बराबर नजर आंदा या फर्क है? बदबख्त सन, अकीदा खराब सी, ऐ नहीं सी ना सीधा। दिमाग बेशक ठीक हो, जो दिल ठीक नहीं दिमाग नहीं हो सकता। तो क्या हजूर जरा सानू उन्हां दा दिल सी कि सरकार कहणगे, हज़रत कतादा कहणगे नहीं जी अख तो बेशक सरकार ने लाई पर फर्क है। असीं कहांगे लै बई सरकार ने अख तो लाई पर नजर ही नहीं आंदा। आपने कहा हाँ मेरियां 2 अखां ने, मेरी 2 आंखें हैं, मेरी 2 आंखें हैं, एक घर वाली है दूसरी सरकार वाली।
ایک گھر والی دوسری سرکار والی، اور دونوں آنکھوں میں فرق بھی ہے. دونوں آنکھوں میں اونچا بولو، دونوں آنکھوں میں فرق بھی ہے. جس فرق کی گل سنی اس میں لے بھائی گل لب گئی. انہوں نے کہا کی ہونا، کہ انہوں نے کہنا فرق ہے تو اسی کہاں گے لے بھائی اس مطلب مزیداری نہ رہی. انہوں نے کہا ذرا گل تو سنو نا، فرق کیا ہے؟ انہوں نے کہا کی ہے؟ انہوں نے کہا ایک آنکھ گھر والی دوسری آنکھ سرکار والی، اور دونوں میں فرق ہے. فرق کیا ہے؟ جو گھر والی آنکھ ہے اس سے دن کو نظر آتا ہے، جو سرکار والی آنکھ ہے اس سے رات کو نظر آتا ہے. اس سے رات کو نظر آتا ہے. تو لوگ راتی دیئے بال دے، مشلہ پھڑ دے. حضرت قتادہ فرمانے جدو سرکار نے میری اکھ چ لواب پایا نا، منو راتی بھی مشل تے لالٹین پھڑن دی لوڑ ہی نہیں سی پیندی. جی میں دن نظر آندی رات نو ہو جائے. منگن دا چج سی نا، تے اللہ پاک نے عطا فرمایا. میرے شہدو یاد رکھو، اے وقت دوبارہ ہتھے نہیں آنا. اے گزر گیا تے گزر گیا. اے نوجوان نسل میرے سامنے بیٹھی ہے، اسی ہم عمر ہے. میرے شہدو میری گل دا غصہ نہ کرے ہو. جو جو وقت گزر رہا ہے نا، برائی بد رہی کہ نہیں بد رہی؟ اے جڑے تھے بزرگ لوگ نے، میں انہوں پوچھنا چاہنا کیا تواڈے دور وچ موبائل ہوندے سن جوانی چ؟ نہیں. یہ تو ساڑیاں ہوشاں وچ آئے نے موبائل. آہستہ آہستہ ٹچ موبائل آنے شروع ہو گئے. دن بدن جیسے سائنس ترقی کر دی جا رہی ہے، واہیاتی بد رہی کہ نہیں بد رہی؟ بد رہی ہے نا. آج کا نوجوان نسل اللہ ماشاءاللہ جس طرح ٹک ٹاک یوز کر دی ہے، بے حیائی عام ہوندی جا رہی. تو میرے شاہدو میری گل کا غصہ نہیں کرنا، لیکن یاد رکھنا کہ جیسے جیسے برائی ود رہی ہے، جس طریقے نال برائی ود رہی ہے، بچیاں خراب ہو رہی نے، بچے خراب ہو رہے ہیں. اگے لوگ بے حیائی باہر تکتے ہم گھر تکتے ہیں. جس طرح ماحول خراب ہوندا جا رہا ہے، اگر اساں نوں روکیا نہ، اپنے آپ تے کنٹرول نہ کیتا، تے میرے شہدو یاد رکھنا کہ ہر ایک وقت ایسا آنا ہے کہ امام مہدی دا لشکر اسی نہیں بن سکتے. امام مہدی دا لشکر بننا کہ نہیں بننا؟ جنہیں دجال دا مقابلہ کرنا ہے، تے میرے شہدو کون ہون گے؟ وہ ساڑیاں نسلاں نے نا، گوریاں دی نسلاں تے نہیں نا، وہ ساڑیاں نے. تے میرے شہدو جے اسی کنٹرول نہ کران گے، اپنا ماحول چینج نہیں کران گے، تے رفتہ رفتہ ساڑیاں نسلاں مزید خراب ہوں گی. ایسا تے خدا را میں نہیں کہاں گا کہ تسی فلاں چیز یوز نہ کرو، فیس بک یوز نہ کرو، یہ نہ کرو، لیکن یار ہر چیز دے نیگیٹو پوائنٹ بھی نہیں تے پازیٹیو بھی. جے تسی ٹک ٹاک ہوتے کنجر پونے دے سکتے تے یار اتھے قرآن پاک دی یاد چاڑ چھوڑو کیا سواب نہیں؟ جڑا جدو تک سنتا رہے گا سواب دا سواب. کوئی اچھی نصیحت کسی دا کوئی کلام اگر اے اپلوڈ کر دو تو فالوور ہی چاہیے دینا، تے جے ود جاندے کیا فرق نہیں. اور یار اسی دنیا دے فالوور ودان دی خاطر، دنیا تے لائکس لین دی خاطر بے حیائی دی ویڈیو چاڑ سکنے ہیں، موج مستی والی ویڈیو چاڑ سکنے ہیں. تے یار او جتھے درجے ودنے نے، او جگہ جتھے ویلیو بننی ہے، اتھے دی پرواہ ہی نہیں، اتھے دی فکر ہی نہیں. کہ کیا میرے ساتھ ایمان ہے؟ بولو نا یار، بول دے کیوں نہیں؟ کیا ایمان ہے؟ نہیں یار. ایسا تے میرے ساتھ اس وقت نو ضائع نہ کرو. اے وقت دوبارہ ہتھے نہیں آنا. دنیا دے اتے اگر او دے ود جاننا رینک ہوندے نے، جس طرح آرمی وچ رینک نے، پولیس وچ رینک نے، اس طرح گریڈ ہوندے نے، سکیل ہوندے نے، 18واں سکیل، 14واں سکیل. تو جدو کسے بندے دا سکیل وددا ہے نا، انہوں بڑی خوشی ہوندی ہے، اودی اپروچ ود جاندی ہے، نال گڈیاں لگ جاندیاں، ایک ویلیو بن جاندی ہے. تو یار میں قربان جا رب دی ذات جنہیں فرمایا کہ میرے محمد تے درود پڑھو. کی پڑھو؟ درود پڑھو. تو کی ہوئے گا؟ ایک باری درود تسی پڑھو گے، بدلے وچ میں 10 درجے وداواں گا، 10 گریڈ وداواں گا، 10 درجے ودا دیاں گا تواڈے، 10 سکیل ود جان گے، تے 10 گناہ معاف ہون گے، تے 10 نیکیاں لبن گیاں. تو اس ٹائم سانوں یاد نہیں آندا. میرے شہزادیو اے وقت ہتھے دوبارہ نہیں آنا. اپنے من آقا دی آل دی محبت پیدا کرو، ماں باپ دی خدمت کرو. جیسا ماں پیو دی نہیں نہ مننی تے سمجھو سا سرکار دی بھی نہیں مننی. حدیث مبارکہ دے الفاظ نے، میرے یاد رکھیو میرے شہزادیو، جس نے ماں باپ نو راضی نہیں کیتا وہ تا کچھ نہیں بنتا. اے ہاتھوں تے نوجوان نسل نو کیا لگا؟ آخری گل کر کے اجازت کراں گا. زندگی میرے شہزادیو ایک دفعہ ملنی. کتنی باری ملدی؟ بولو. ایک دفعہ.
حدیث مبارکہ دے الفاظ میں میری کملی بری سرکار دا فرمان نشان فرمایا کہ قیامت کی نشانیوں میں سے آپ نے 7 نشانیاں فرمائی ہیں. کنیاں فرمائیاں؟ 7. انہوں جو ایک دو میں سننا. پہلی نشانی فرمایا کہ وقت میں سے برکت ختم ہو جائے گی. وقت بھی برکت، اونچا بولو، وقت بھی برکت ختم ہو جائے گی. دوسری چیز کی فرمایا کہ انسان دی ران بول کے دسے گی کہ او دے بعد او دے کار کی پہ ہوندا ہے. ران کی پٹ، وہ کس طرح؟ اج کل ویلو جینز دیاں پنٹا پائیاں موبائل جیب چ پائے نے، بیل ہونی ہے تو پٹ رہا ہوں فون کٹ رہا کانا لا لینا خبر آ جانی فلاں کام آ گیا فلاں پرون آ گئی. یہ سرکار نے 1400 سال پہلے فرما دی. تیسری چیز کی فرمایا کہ دنیا تو حالت سے شاید ختم ہو جائے گا. تاج نہیں ہے، بہت کم ہے، شاد و نادر ہے. تو برکت کی گل کر رہے ہیں، وقت جو برکت ختم ہو جائے گی. تو میرے شادیوں اجو ہی وقت ہے. پہلے گڈیاں نہیں سن، مشیناں نہیں سن، موٹر سائیکل نہیں سن، ہتھاں نال لوگ واڈیاں کرتے سن. بزرگ کی کرتے ہوندے سن ساڈے تے، اسی تو پیدا بھی نہیں سا ہوئے. واڈیاں کر کے بوٹا تھلے بہ کے حکا پیندے رہندے، دن کے ٹائم لنگے ٹائم ہی نہیں سی لنگدا. ہن مشیناں آ گئی، اے فصل ایکو واری کٹی، موٹر سائیکل چٹ گئے فٹ آئے، پر ایک دوجے دے گھر جان دا ٹائم نہیں ہے. بولو نا نہیں کی کہ وقت جو برکت ختم ہو چکی ہے. ایسا سے میرے شہزادیوں خدا را اپنے من چ اہل بیت دی محبت پیدا کرو، ماں باپ دی خدمت کرو، صحابہ کرام نال پیار پیدا کرو، ولیاں دا احترام کرو. سارا دین تے ایمان اے ہی ہے، اے دے بغیر گزارا نہیں. تو دعا ہے کہ جو کچھ میں بولیا ہے، جو کچھ تسا سنیا ہے، سانو سب نو عمل کرنے کی توفیق عطا فرمائے. تے بول چال چ اگر کوئی ایسا لفظ کوئی سرزد ہو گیا تو رب دی بارگاہ چ بھی معافی دا طلبگار ہاں. تو تہاڈا کی دعا کرنا کہ اللہ پاک مغفرت فرمائے. والسلام واخر دعوانا الحمدللہ رب العالمین.